آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب کا کیوں شرع مانا ہے اوے بوئے غیرہ دے کیوں جانا ہے پڑھ لا الہ الا اللہ اللہ فرماندے نے ایک اللہ جی میرا تیرے کولوں پوچھن جی کر دے اے سٹھیالے والے چاہندے نے اللہ ساڈا پوچھن جی کر دے اللہ سونے تینوں ملنا کوئی نہ تیرے در تے آ کے تینوں دکھڑا سنانا ہوے اللہ جی تسی کتھے ملو گے اللہ جی کسے کبے کبے تے مل جاؤ گے نہیں نہیں میں ٹبیاں تے نہیں لبدا نہ ہی مینوں ملنا کوئی دربارہ مزاراں تے جانا پیندا ہے اگر مینوں ملنا کوئی کتے سجے کھبے جا کے ٹکرا نہیں مارنیاں کیونکہ میں رب باہر تے لبنا نہیں اوے ایویں لبنا مینوں بیا بانے اندر میں تا وسنا وا تیری جانے اندر اوے پڑھ ویکھ تے ذرا مار تے آنے اندر پڑھو لا الہ الا اللہ اللہ اکبر کبیران اللہ جی تو اپنے بندیاں دیاں سننا اینا اللہ فرماندے نے بالکل میں سننا وا اللہ کیتے سندیاں تھکتے نہیں جاندا اللہ جی کیتے نیند تے اونگ نہیں آندی اللہ فرماندے نے اوے میرے کملے بندے کنج دیاں گلاں کر رہی ہے اگر میں رب نو نیندراں آندیاں ہونے مینوں دسنا میرے آدم دی پھر کون سندا اگر مینوں یونگا آ جاندیاں مینوں دس میرے یونس دیاں مچھلی دے پیڑ دے اندر کنے سنیاں سن اگر مینوں نیندراں آندیاں ہوندیاں مینوں دسنا پھر میرے یوسف دیاں قنان دے کھو دے اندر کنے سنیاں اگر مینوں نیندراں آندیاں ہوندیاں زلیخا دیاں کمریاں دے اندر میرے یار دیاں کنے سنیاں اگر مینوں نیندراں آندیاں ہوندیاں مینوں دسنا پھر میرے یعقوب دیاں کنے سنیاں قرآن کہہ رہے ہیں انما اشکو بسی وحزنی الی اللہ اللہ اکبر اللہ فرماندے نے اگر مینوں نیندراں آندیاں ہوندیاں مینوں دسنا پھر میرا پیغمبر بدر دے مقام دے اندر سجدے دے اندر پہ کے میرے کولوں دعاواں کردا رہیا مینوں دسنا پھر میرے پیغمبر دیاں 14 طبقاں دے سردار دیاں کنے سنیاں ایک پاسے گنتی دینے ایک پاسے ہزاراں دا لشکر اللہ فرماندے نے جن نے میرے نال لو لایا جن نے میرے نال تعلق قائم کیتا میں تے اپنے پیغمبر دیاں بھی نہیں موڑیاں جگہ دے پیر دیاں بھی نہیں موڑیاں اللہ اکبر کبیرہ آؤ لوگوں ذرا دل لگا کہ میری گل سن دی جانا اسی اس نبی دے منن والیاں اس جگہ دے پیر دے مت والیاں اس پیغمبر دے دیوانے پروانیاں جن دی بدر دے مقام دے اندر میرے اللہ نے سن لئیے صدا سن لئیے آؤ ذرا میں تے پیار تے محبت دی گل کرنا چاہنا